صحابہ دیاں خوبیاں زیادہ نے. اچھی بولو صحابہ دیاں نیکیاں. سارے بولو کدے گل سمجھانی ہے. صحابہ دیاں قربانیاں اگر نہ چاہندے ہیں, شیخ صاحب توجہ, اگر نہ چاہندے ہیں زندگی دے کسے موڑ تے انسان ہون دے ناتے عظمت صحابہ, عظمت اہل بیت, خوبیاں زیادہ, قربانیاں زیادہ, نیکیاں زیادہ, جہاد زیادہ, نمازاں زیادہ, حج زیادہ, سجدے زیادہ, لیکن نہ چاندیاں انسان ہون دے ناتے اگر کسے صحابی کو نہ چاندیاں کوئی کمی ہوئی ہے کہ تسی تین گلاں ذہن چ رکھنیاں نے. انہوں کہنا ہے زبان بند کر, سپیکر بند کر, کیمرہ بند کر, قلم اپنا بند کر. اس کمی نو ممبر تے آ کے کیمرے دے سامنے آ کے بیان کرن دی اجازت نہیں. کیوں؟ اگر جواب سمجھ آئے نا پھر جھوم کے سبحان اللہ کیا جے. او دی وجہ وے جے نہ چاندیاں کسے صحابی کولوں کوئی کمی ہوئی ہے, رب نے تین کم کیتے نے. ایک تے رب نے اس کمی نو معاف کر دیتا ہے, دوسرا کم انہاں دے سر تے معافی والا تاج رکھ دیتا ہے, اور تیسرا کم میں سارے صحابہ نو جنت دا مہمان بنا دیتا ہے. الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. ان اللہ اصطفى آدم ونوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین ذریۃ بعضها من بعض واللہ سمیع علیم. احباب ذی وقار, اللہ تبارک و تعالی دی توفیق دے نال تسی مرکز الخیر دے اندر تشریف فرماؤ. خیر عربی زبان اندر کئی معنی واسطے استعمال ہوندا ہے, اور ادا جامع معنی ہے بھلائی. مرکز الخیر دا معنی ہے وے کہ الحمدللہ تسی بھلائی دے مرکز اندر تشریف فرماؤ, اور الحمدللہ اے مرکز الخیر ہے, اور اے دے بانی مبانی ساڑی جماعت دے نامور خطیب حضرت قاری احمد حسن ساجد صاحب حفظہ اللہ تعالی جامع الخیر نے. اور اللہ تبارک و تعالی دا شکر ہے کہ اللہ پاک نے موسم اندر بھی خیر پیدا فرما دیتی. تو میں دعا تو اپنی معروضات دا آغاز کرنا. جتنے مرد و خواتین تشریف فرماؤ, اللہ تبارک و تعالی تواڈیاں چوڑیاں نو خیر و بھلائی دے نال مالا مال فرمائے. اللہ تبارک و تعالی تانوں بار بار مکے اور مدینے دی سعادت نصیب فرمائے. بیماراں نو اللہ تبارک و تعالی شفا عطا فرمائے, اور اللہ پاک سانو ہر قسم دی معذوری اور محتاجی تو بچا کے اللہ بغیر حساب اپنی جنت دا داخلہ نصیب فرمائے. جڑے خطابات اصل اندر سنانے مقصود سن بحمد ربنا تبارک و تعالی وہ سارے خطابات ہو چکے ہیں. چونکہ میں تہاڈا مقامی خطیب ہاں تو اس مہینے دی مناسبت دے نال چند ضروری باتاں بڑے ہی اختصار دے نال تہاڈے پیش خدمت کر کے میں انشاءاللہ دعا کر دیاں گا. پھر میں دعا کرنا الہ العالمین جتنے بھی ضرورت مند مرد و خواتین تشریف فرمانے, اللہ تو بغیر منگے بھی دل دیاں خواہشاں نو جاننا ہے, پرم رکھنا ہے. اللہ تعالیٰ تیرا بندہ تیری کوئی بندی جس تکلیف اندر بھی ہے اللہ پرم قائم رکھ کے اللہ بن منگیاں ساڈے دل دیاں نیک مراداں پوریاں فرما دے.
احباب ذی وقار کانفرنس دا عنوان ہے عظمت صحابہ و اہل بیت عظام رضوان اللہ علیہ مجمعین. یعنی اج دے اس پروگرام دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی عظمت بیان ہوئے گی اور رسول پاک علیہ الصلوۃ والسلام دے اہل بیت دی عظمت بیان ہوئے گی. اور اللہ تبارک و تعالی دی اس زمین تے اے شان اور اے حقانیت صرف اللہ پاک نے سانو عطا فرمائی ہے کہ سانو اللہ رب رحمان نے حضرات صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی عزت دا بھی پہرے دار بنایا ہے اور اللہ تبارک و تعالی نے اہل بیت دی ناموس دا بھی چوکیدار بنایا ہے. ساڈے سینے دے اندر سیدنا ابو بکر الصدیق رضی اللہ تعالیٰ عنہ تو لے کے آخری صحابی تک آخری اہل بیت تک کسے دا ادنا بار بھی بغض موجود نہیں. اگر تواڈی توجہ میرے والے تو میں تواڈی خدمت اندر گزارش کراں گا گاہے گاہے اور بالخصوص محرم دے اندر جدوں دعا کر دیو نا ادوں اپنی اس نیکی نو بطور وسیلہ اللہ دی بارگاہ دے اندر رکھیا کرو کہ یا الہ العالمین میں جتنا بھی گناہگار خطا کار ہاں تیرے پیغمبر دے تمام اصحاب نال بھی پیار کرنا تمام اہل بیت نال بھی پیار کرنا. یا الہ العالمین اگر یہ عقیدہ اور عمل تینوں پسند ہے تے اللہ پاک دی برکت دے نال میری زندگی بھر دیاں پریشانیاں دور فرما دے. یہ بہت بڑی سعادت ہے اور یہ بہت بڑی عظمت ہے. پھر مرکز الخیر تو بعد عظمت صحابہ و اہل بیت تو بعد تھوڑی جی توجہ رکھنا یہ مہینہ ہے محرم الحرام دا یعنی یہ حرمت والا مہینہ ہے. ساڑھے جو اکثر بندے سمجھتے ہیں کہ محرم الحرام جڑا حرمت والا مہینہ ہے نا یہ واقعہ کربلا دی وجہ تو ہے یا بعض لوگ سمجھتے ہیں صرف اے دے پہلے 10 دن حرمت والے نے جبکہ قرآن پاک اندر اللہ پاک نے فرمایا جدوں دا اللہ پاک نے زمین و آسمان دا نظام بنایا ہے نا اللہ پاک نے 4 مہینیاں نو ادوں دا ہی حرمت والا بنایا ہے. رجب ذی القعدہ ذی الحجہ اور مل کے بولو چوتھا مہینہ سارے بولو انشاءاللہ. پھر میں گل شروع کراں. چوتھا مہینہ اسلامی مہینیاں دا پہلا مہینہ محرم حرمت والا مہینہ ہے. ہن توجہ رکھیو لوگاں نو اس گل دی سمجھ نہیں کہ حرمت والے مہینے دا معنی کی ہے. میں مثال دے کے معنی کرنا فیصلہ آباد اندر گناہ کیتا جائے ایدی بھی پکڑا ایدے تے بھی اللہ ناراض ہوندا ہے لیکن جیڑا بندہ حدود حرم اندر گناہ کردا ہے او دی پکڑ بھی زیادہ ہے تے اونچی بولو اس بندے تے اللہ پاک دی ناراضگی بھی یعنی جے میں حدود حرم دا ہر مسلمان حیا کردا ہے نا اوتھے قتل و غارت نہیں کردا او دے عمل نو پامال نہیں کردا اور احترام انسانیت اندر فرق نہیں آن دیندا. اسی طرح جے میں حدود حرم اندر او دی حرمت دا خیال کرنا ہے اسی طرح محرم دے مہینے دے اندر بالخصوص اسی قتل و غارت تو بچنا ہے احترام انسانیت نو پامال نہیں کرنا ملک دا امن پامال نہیں کرنا کسی دی عزت تے حملہ نہیں کرنا. میں ہور ایک دی مثال دینا محرم الحرام دا مہینہ حرمت والا ہے یہ دا مطلب پتہ کی ہے جیڑا بندہ احرام دی حالت اندر گناہ کردا ہے نا بیٹے توجہ رکھنا احرام دی حالت اندر جیڑا بندہ گناہ کردا ہے نا تسی سارے اس گل نو سمجھدے ہو یار یہ بڑا بد نصیب آدمی ہے یہ بڑا لعنتی آدمی ہے ایدے تے اللہ پاک دا بڑا غضب ہے انہیں حالت احرام دا بھی نہیں حیا کیتا احرام دی حالت اندر گناہ کر رہے ہیں. کن کھول کے سن لو جیویں حدود حرم اندر گناہ کرنے والا بد نصیب ہے زنا کرنے والا بد نصیب ہے قتل و غارت کرنے والا اللہ دے غضب نو دعوت دیندا ہے جے میں احرام دی حالت دے اندر جڑا قتل و غارت کرے زنا کرے امن پامال کرے الہاد کرے وہ اللہ پاک دے غضب نو دعوت دیتا ہے. اسی طرح میرے بھائیو جڑا محرم الحرام دے مہینے دے اندر
ਕਤਲੋ ਗਾਰਤ ਕਰਦਾ ਹੈ, ਅਮਨ ਪਮਾਲ ਕਰਦਾ ਹੈ, ਇhtਰਾਮੇ ਇਨਸਾਨੀਅਤ ਨੂੰ ਪਮਾਲ ਕਰਦਾ ਹੈ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈਓ, ਉਹ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ व तआला ਦੇ ਗਜ਼ਬ ਨੂੰ ਦਾਵਤ ਦਿੰਦਾ ਹੈ। ਇਸ ਮਹੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਗੁਨਾਹਾਂ ਦੀ ਸੰਗੀਨੀ ਬਾਕੀ 8 ਮਹੀਨਿਆਂ ਦੀ ਬਨਿਸਬਤ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਖਤਰਨਾਕ ਹੈ। ਮੈਂ ਦੁਆ ਕਰਨਾ ਸਾਰੇ ਜ਼ਰਾ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਆਮੀਨ ਕਹੇ ਅਜੇ ਮਿਲ ਕੇ, ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਇਸ ਮਹੀਨੇ ਦਾ ਹਯਾ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾ। अदे बोले सारे बोलो अल्लाह पाक दी हुरमत का ख्याल करने की तौफीक अता फरमा। अच्छा, कारी साहब ने हज़रत कारी अहमद हसन साजिद साहब ने मरकज़ुल खैर दे अंदर ये अज़मत सहाबा व अहले बैत प्रोग्राम क्यों रखे है? तवज्जो करना, ये कोई रस्मी प्रोग्राम नहीं, ये कोई रस्मी जलसा नहीं। हजरत कारी साहब हाफिज़हुल्लाह तबारक व तआला ने चूंकि मरकज़ का नाम रखे है मरकज़ुल खैर, इथों भलाई का पैगाम ही जाना है। अज दे जलसे दे अंदर तुहानू अशार सुनाने भी मकसूद ने, तुहाडे को सुभान अल्लाह सुननी भी मकसूद है, नारे भी जड़े ने ये जलसे की जीनत है। लेकिन असल जड़ा मरकज़ुल खैर का पैगाम है वे ना, पूरी उम्मत के नाम जिसने भी कलमा पढ़िया तुहानू वही रब दा वास्ता जे, जिवें इहराम पा के इहराम दी हुरमत पमाल नहीं जे ना करदे, हरमे नबवी च जाके हरमे नबवी दी हुरमत पमाल नहीं जे ना करदे, जिवें हरमे मक्की दी हदूद अंदर जाके ओदी हुरमत पमाल नहीं जे करदे, इसे तरह यार मुहर्रम दी हुरमत भी पमाल ना करो। तुसी ते हद ही कर छड्डी है यार, हर शै दी हद हुंदी है, तुसी सारियां गल्लां क्रॉस कर गए हो। मेरे अल वेखिया जे जरा तवज्जो रखना, ईमानदार नाल मैनूं दसो केड़ी हुरमत है जिहड़ी इस महीने अंदर पमाल नहीं हो रही। हजरत हाशिम साहब तशरीफ फरमा ने, साकी साहब तशरीफ फरमा ने, और मेरे लिए बड़ी खुशी की बात है मेरी यूथ फोरस की क़यादत और मैं समझना मुहसिन जमात शेख इसहाक साहब, हजरत यासर साहब, नईम साहब, हाजी अमीन साहब, हाजी रफीक साहब और दीगर माशाअल्लाह हजरत यहिया साहब बड़े ही काबिल कदर साढ़े भाई, ये मेहमाना ने गिरामी कदर तशरीफ फरमा ने। इन्हां नूं नाल लैके मैं तुहाडे सामने एक दुख रखना, केड़ी हुरमत है जिहड़ी इस महीने अंदर पमाल नहीं हो रही। सब नालों ज्यादा हुरमत है अकीदा तौहीद दी। और मैं देख रहा हजरत साकी साहब 11 महीनों के अंदर अल्लाह पाक दी हुरमत नूं इस तरह पमाल नहीं किया जाता जिन्ना मुहर्रमुल हराम दे इन्हां 10 दिनों के अंदर अल्लाह दी तौहीद दी हुरमत नूं पमाल किया जाता है। मेरा कलेजा फट रहा। मैं चंद दिन पहले एक खातून नूं देखिया, शेख इसहाक साहब घोड़े दे सामने खड़ी है और अल्लाह दी इज्जत दी कसम जिवें रो रो के फरियादां रब के करी दियां ने, वो बदबख्त औरत इस तरह फरियादां घोड़े दे अगे कर रही। हजरत कारी अहमद हसन साहब दा मरकज़ुल खैर दा पैगाम समझो, और जिवें हुदूद हरम दे अंदर इहराम दी हालत दे अंदर हुरमतां पमाल नहीं जे करदे, मुहर्रमुल हराम दी हुरमत दा ख्याल करो। घोड़े दी पूजा आम महीनों के अंदर की जाए यह भी खतरनाक शिरक है, लेकिन हुरमत वाले महीने के अंदर की जाए ना काबिले माफी शिरक है। हुरमत तौहीद इस महीने के अंदर पमाल हो रही। और देख लो अज का दिन रोजे का दिन है, यानी 9वीं ते 10वीं का रोज़ा रखना चाहिए है। बाज़ उलमाए कराम सिर्फ 9वीं के कायल ने, बाहर सूरत फिकही मसला है, ज्यादा बहस मबासे च नहीं पैना चाहिए, जिवें जो बेहतर समझदा कर लवे। 9वीं ये भी रोज़ा है, 10वीं ये भी रोज़ा है, लेकिन देख लो नियाज़े हुसैन के नाम सरेआम मशरूबात पिलाए जा रहे हैं, मिठा पानी पिलाया जा रहा है। मेरे प्यारे भाइयों, जिवें मुर्दार हराम है, खिनजीर हराम है, उच्ची बोलो मिल के बोलो, इसी तरह गैरुल्लाह दी नियाज भी रिकॉर्ड हो रही है। तौहीद दी गैरत गैरुल्लाह दी नियाज भी हराम है। यानी इस महीने के अंदर बड़ी बुरी तरह अल्लाह तबारक व तआला दी तौहीद दी हुरमत नूं पमाल किया जा रहा है। सुन्नते रसूल दी भी एक हुरमत है, और मेरे भाइयों सुन्नते रसूल दी भी एक गैरत है। अगर यूट्यूब ते फेसबुक ते कोई अहले तशय्यो सुने, कोई बरेलवी सुने, कोई देवबंदी सुने, जेड़ा भी कलमा गो सुने, मैं मरकज़ुल खैर दा पैगाम देना चाहना, जिवें तौहीद दी हुरमत है इवें नबी अलैहिस्सलातु वस्सलाम दी सुन्नत दी भी हुरमत है। आ देख लो
ਇਹ ਰੋਜ਼ੇ ਦੇ ਦਿਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਸਰੇਆਮ ਲੋਕਾਂ ਨੂੰ ਰੋਕ ਰੋਕ ਕੇ ਪਾਣੀ ਪਿਲਾਣਾ ਇਹ ਨਬੀ अलैहिस्सलातु वस्सलाम ਦੀ सुन्नत ਦੀ हुरमत पमाल करन दे मुतरादिफ है। और इसे तरह खैर मैं तफसील अंदर नहीं जाना चाहता, सिर्फ तुहाडा ज़ौक वेख के चंद बातां कर रहे हैं। जिवें तौहीद दी हुरमत नूं पमाल कीता जा रहा है, सुन्नत दी हुरमत नूं पमाल कीता जा रहा है, इसे तरह नबी अलैहिस्सलातु वस्सलाम दे असहाब दी भी हुरमत है, सैयदना अबू बकर दी भी हुरमत है, सैयदना उमर दी भी हुरमत है। और बुरी तरह इस महीने दे अंदर एहतराम इंसानियत पमाल करन दी इजाजत नहीं, चे जाए कि मुकद्दस हस्तियां दी हुरमत नूं पमाल कीता जाए। और वह हाशिम साहब वैसे बड़ा हैरान होना, जिवें जिवें मुहर्रम दा महीना चढ़दा है ना, साडे चों कई लोग उठ के खड़े हो जांदे ने, नऊज़ बिल्लाह अलियाज़ बिल्लाह, पता की कहंदे ने, तवज्जो रखना, उन्हां दियां मजलिसां दा मौजू ये कि सारे बयानात दा खुलासा ये वे बस वही कोई गल करते ने, साडे वड्डे ठीक नहीं सन, साडे वड्डे ठीक नहीं सन, साडे वड्डे ठीक नहीं सन। ईमानदार ना दसो इद नालों वड्डी एहतरामे इंसानियत दी पमाली की है कि कोई बदबख्त स्टेज ते आके मजलिस अंदर आके खुलेआम बात कहना शुरू कर दे कि साडे वड्डे ठीक नहीं सन। मेरे प्यारे भाइयों, अजमत सहाबा व अहले बैत मुहर्रमुल हराम दी हुरमत दा ख्याल रखन दा पैगाम है। और वैसे मैं तुहानू एक ना अहम जी बात दस देना, अगर कोई कैमरा मैन कमरे च बह के चंद साथियों नू लैके कोई सहाबा ते तान करदा है ना, जे मैं एक एक गल करांगा तुहानू याद नहीं रहनी, लेकिन तुहानू एक मैं मोटा जिहा मनाजराना और नासिहाना और दिफा वाला एक तरीका तुहाडे सामने रख देना। कोई बंदा किसी जगह तो कोई गल तुहाडे सामने ले भी आए ना जी, फलां सहाबी को फलां मौके ते फलां कमी होई, कईयां दा शौक हुंदा है ना सहाबा ते तान करना, सहाबा दी कमी बयान करना। तवज्जो रखना, अगर कोई तुहाडे सामने किसी भी सहाबी दी कोई कमी ले आए जी, फलां सहाबी को फलां कमी होई, तुसी जवाब अंदर तीन चीज़ां याद रखनियां ने। उची बोलो किनियां चीज़ां, मेरे अल वेख के फिर बोलो किनियां चीज़ां, फिर बोलो किनियां चीज़ां। उन्होंने कहना भाई सब नालों पहली गल ये वे कि खूबियां ज्यादा ने। उची बोलो सहाबा दियां खूबियां, फिर बोलो सहाबा दियां खूबियां, सहाबा दियां नेकियां, जेड़ा मनदा बोले सहाबा दियां नेकियां। किथे याद आ गया यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह, मेरे यज़दानी ने कदी कदी पढ़ना, टिड्डों भुखे ते पैरों नंगे बदन दवाले लीरा, टिड्डों भुखे ते पैरों नंगे बदन दवाले लीरा, नाल नबी दे दौड़े जावन कारण जंग शरीरा, भुख लगे ते पत्तर दरख्तां नाल खुशी दे खांदे, ते जद शक्ल नबी दी वेंदे ते फाके याद न रहिंदे। रब साईं करम कमाई ते तू फजलां दा साईं, हुब सहाबा जिंदा रखी सहाबा नाल उठाई। सहाबा दियां खूबियां ज्यादा ने। उची बोलो सहाबा दियां नेकियां, सारे बोलो कदे गल समझानी है। सहाबा दियां कुर्बानियां अगर ना चाहते हैं, शेख साहब तवज्जो, अगर ना चाहते हैं जिंदगी दे किसे मोड़ ते इंसान होने दे नाते अजमत सहाबा, अजमत अहले बैत खूबियां ज्यादा, कुर्बानियां ज्यादा, नेकियां ज्यादा, जिहाद ज्यादा, नमाज़ां ज्यादा, हज ज्यादा, सजदे ज्यादा, लेकिन ना चाहदियां इंसान होने दे नाते अगर किसी सहाबी को ना चाहदियां कोई कमी हुई है तो तुसी तीन गल्लां ज़हन च रखनियां ने। उन्होंने कहना जुबान बंद कर, स्पीकर बंद कर, कैमरा बंद कर, कलम अपना बंद कर, इस कमी नूं मिंबर ते आके कैमरे दे सामने आके
بیان کرن دی اجازت نہیں. کیوں؟ اگر جواب سمجھ آئے نا پھر جھوم کے سبحان اللہ کیا جے. او دی وجہ ہے جے نہ چاندیاں کسے صحابی کولوں کوئی کمی ہوئی ہے رب نے 3 کم کیتے نے. ایک تے رب نے اس کمی نو معاف کر دیتا ہے. دوسرا کم انہاں دے سر تے معافی والا تاج رکھ دیتا ہے. اور تیسرا کم میں سارے صحابہ نو جنت دا مہمان بنا دیتا ہے. اچھا جدو اللہ پاک نے معاف کر دیتا ہے اچھی بچو بخشش دا اعلان کر دیتا ہے. اچھی بولو بخشش دا اعلان کر دیتا ہے. جنت دا مہمان بنا دیتا ہے. وہ جنت بن گئی. جنت دے اندر اچھی بولو صحابہ دے خیمے سر نہیں بولے صحابہ دے محلات. اگر کوئی 14 صدیاں بعد کسے کیمرے دے سامنے بہ کے یا کسے مسجد دے ممبر تے بہ کے پیغمبر دے کسے صحابی دی کوئی کمی بیان کردا ہے اپنی دنیا بھی برباد کردا ہے آخرت بھی برباد کردا ہے. کیوں؟ سانو اللہ پاک نے ایک ہی حکم دیتا ہے. میری تہاڈی ڈیوٹی پتہ کیڑی ہے؟ اگر کتے کوئی کسے صحابی دی کمی مل بھی جائے ساڈی ڈیوٹی ہے اسی انہاں لئی بخشش دی دعا کرنی ہے. اچھی بولو اسی انہاں لئی بخشش دی. ربنا اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اگر کوئی کمی کوتاہی ہوئی ہے رب نے معاف کر دیتا ہے. بخشش دا اعلان کر دیتا ہے. جنت دا مہمان ہے. اور ساڈی ڈیوٹی ہے کہ انہاں واسطے بخشش دی دعا کریے. اچھا ساکی صاحب ایک اور بڑا مسئلہ ہے چونکہ قاری صاحب نے نام رکھے عظمت صحابہ و اہل بیت. میں حیران ہونا کہ محرم الحرام دا مہینہ جدوں شروع ہو جاندہ ہے نا جتھے توحید دی حرمت پمال ہوندی ہے سنت دی حرمت پمال ہوندی ہے اور جتھے اصحاب رسول دی عزت دی حرمت پمال ہوندی ہے اتھے میں دیکھیا ہے کہ صبر و استقامت نو بھی بڑی بری طرح پمال کیتا جاندہ ہے. یاسر بٹ صاحب میں ایک سوال کرنا تہاڈی موجودگی اندر اگر کوئی غیر مسلم امریکہ تو آ جائے یورپ تو آ جائے پاکستان اندر اور وہ پوچھے کہ 10 محرم والے دن جو کچھ ہو رہا ہے یہ کی ہوا ہے اسی کہاں گے جی ساڈے ایک پیارے دلارے جنت دے سردار حضرت حسین سب کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ اس دن شہید ہوئے نے. او دا یہی سوال ہوئے گا نا کہ اج شہید ہوئے نے اسی کی کہاں گے کہ اج شہید وہ پوچھے گا پچھلے سال ہوئے نے اسی کہاں پچھلے سال بھی. وہ پوچھے گا کدوں شہید ہوئے نے تے اسی کہنا ہے کہ کم از کم انہوں نے شہید ہویا 14 صدیاں. تو پھر کہے گا نا واہ بہادر قوموں میں تانوں سلام کرنا کہ جس شہید نو شہید ہویا 14 صدیاں ہو گئیاں نے اج بھی انہوں رون ڈے ہو. یہ بہادر قوموں دا کردار ہے نا یہ انہاں قوموں دا کردار ہے نا جنہاں نے دنیا تے سلطنت کی تھی حکومت کی تھی. میرے پیارے بھائیو اسلام دی داستان تو شہیداں دے نال بھری پڑی ہے. ساڈے معاشرے دے اندر جدوں بھی اہل بیت دا ذکر ہوندا ہے حسن و حسین دا ذکر ہوندا ہے اکثر لوگ یہ سمجھدے نے اے آہو بقا والے لوگ سن اے بے صبری والے لوگ سن اے نعوذ باللہ الیاذ باللہ اللہ تبارک و تعالی دی رضا تے راضی نہ رہن والے لوگ سن. حالانکہ میرے پیارے بھائیو اے تو صبر دا پیکر سن اے تو کردار دا پیکر سن. میں دعا کرنا آمین کہنا اللہ نبی پاک دے اصحاب دے تے اہل بیت دے درجے بلند فرما دے. ویسے آپس دی گل ہے میرے حال وے کے جواب دیا جے یہ ایڈا بڑا خاندان ہے کہ جڑی میں آیت پڑھی نا تواڈے سامنے یہ دے اللہ پاک نے حضرت حسن نو حضرت حسین نو زین العابدین نو حضرت باکر نو حضرت جعفر نو سیدہ فاطمہ نو اولاد فاطمہ نو اولاد علی نو اللہ تبارک و تعالی نے آل ابراہیم قرار دیتا ہے. یہ سارے کائنات دے چنیدہ لوگ نے اللہ تبارک و تعالیٰ دے پسندیدہ لوگ نے برگزیدہ لوگ نے. اچھا انہاں کولوں اسی کی سکھیا ہے بے صبری
ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ ਅਸੀਂ ਕੀ ਸਿੱਖਿਆ? ਇਹਤਰਾਮੇ ਇਨਸਾਨੀਅਤ ਦੀ ਪਮਾਲੀ। आओ मेरे प्यारे भाइयों, अजमत सहाबा व अहले बैत और मरकजुल खैर दे अंदर तशरीफ लाने वालों, मरकजुल खैर दा पैगाम है अहले बैत दे कोलों खैर सीखो, आले रसूल दे कोलों खैर सीखो, हसनैन करीमैन दे कोलों खैर सीखो, हसनैन करीमैन दे कोलों अकीदा सीखो, तरबियत सीखो। और आइए मैं बड़े इख्तिसार दे नाल 4-5 गल्लां तरबियत दे हवाले दे नाल जेड़ियां हजरात हसनैन करीमैन रिजवानुल्लाह अलैहि मजमाइन दी सीरत तो मिलदी ने मैं बड़े इख्तिसार दे नाल तुहाडे सामने बयान करना। अपनी औलाद दी इस नहाई ते तरबियत करो, अपने बच्चियां दी इस नहाई ते तरबियत करो। आइए मैं सब नालों पहली बात जड़ी बयान करनी चाहना, सोने दा नाम आए ना जरा मुहब्बत ना दरूद पढ़दे रहो, जनाबे मोहम्मद। फिर बोलो जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते अल्लाह पाक ने कुरान पाक उतारिया, फरमाया इन्नल्लाह अस्तफा आदम व नूह व आल इब्राहीम व आल इमरान अलल आलमीन ज़ुर्रियतम बअदुहा मिन बअद वल्लाहु समीउन अलीम। अल्लाह पाक ने आले इब्राहीम नू पसंद कर लिया है, अल्लाह पाक ने हजरत हसन नू पसंद कर लिया है, हजरत हुसैन नू अल्लाह पाक ने पसंद कर लिया है। ये दोवें शहजादे आले इब्राहीम दे अंदर ने। मरकजुल खैर अंदर आने वालों, असी इन्हां दे कोलों कोई नऊज़ बिल्ला इस तरह का माहौल बन गया है जिवें इन्हां ने कोई सानू बेसबरी का दरस दिता है, जिवें इन्हां ने सानू कोई बदबेअमनी का दरस दिता है, जिवें कोई इन्हां ने सानू अकीदा तौहीद के खिलाफ कोई दरस दिता है। इन्हां दा किरदार तौहीद वाला, सुन्नत वाला, सबर वाला, इस्तकामत वाला। सब नालों पहले सैयदना हसन हुसैन दी तरबियत चो जड़ा उसूल मिलता है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे दोनों शहजादे अल्लाह पाक ने बड़ी खूबसूरती अता फरमाई है। मां फातिमा जदों पोशाकां पहनांदियां, हार पहनांदियां, इन्हां दी खूबसूरती दे अंदर मज़ीद इजाफा हो जांदा। खदशा रहिंदा किते इन्हां नूं नज़रे बद ना लग जाए। नबी अलैहिस्सलातु वस्सलाम छल्ला नहीं सन पहनांदे, धागा नहीं सन पहनांदे। नबी अलैहिस्सलाम किसी दी कबर दा तवाफ नहीं सन करवांदे, बल्कि नबी अलैहिस्सलाम ने जिवें उम्मत नूं दसिया सूरतुल फातिहा पढ़ो, जिवें उम्मत नूं दसिया आयतुल कुर्सी पढ़ो, जिवें उम्मत नूं दसिया सूरतुल बकरा दी आखिरी दो आयतां पढ़ो, जिवें उम्मत नूं दसिया आखिरी मुअव्वज़तैन पढ़ो। यही पढ़ के नबी अलैहिस्सलाम दम कर दे ते नाल नबी अलैहिस्सलाम फरमांदे उईज़ुकुम बिकलिमातिल्लाहि ताम्मत मिन कुल्लि शैतानिन वहामा व मिन कुल्लि ऐनिन लामा। ऐ मेरे बेटा, मैं तुहानू अल्लाह पाक दे कामल कलमियां दी पनाह अंदर देना, हर शैतान दे शर तो अल्लाह दी पनाह अंदर देना, हर जहरीले जानवर दे कीड़े दे तकलीफ तो अल्लाह दी पनाह अंदर देना, हर नज़र लग जाने वाले दी नज़र तो तुहानू अल्लाह दी पनाह अंदर देना। आओ लोगो, मरकजुल खैर दा पैगाम है, अपनी औलादां नू अल्लाह दी पनाह अंदर दिया करो, अपने आप नू अल्लाह दी पनाह अंदर दिया करो, अपने आप नू कमजोर समझ के कुल्लो ज़ुबे रब्बिल फलक पढ़िया करो, कुल्लो ज़ुबे रब्बिन नास पढ़िया करो। अपने आप नू कमजोर समझ के उईज़ुकुम बिकलिमातिल्लाहि ताम्मा मिन कुल्लि शैतानिन व हामा व मिन कुल्लि ऐनिन लामा। ये सारे तौहीद वाले, अल्लाह पाक दी पनाह अंदर आने वाले, किसी जिन दी पनाह नहीं, किसी परी दी पनाह नहीं, किसी छोटे ऐरे गैरे दी पनाह नहीं। ताई दे फरमाया इन्नल्लाह अस्तफा आदम व नूह व आल इब्राहीम व आल इमरान अलल आलमीन ज़ुर्रियतम बअदुहा मिन बअद वल्लाहु समीउन अलीम। नबी पाक अपने शहजादियां नू अल्लाह पाक दी पनाह अंदर देंदे। आइए आले रसूल अहले बैत हसनैन करीमैन दी तरबियत चो मैनू तुहानू दूसरा उसूल की मिलदा है। नबी पाक अलैहिस्सलाम इन्हां लई कदम ब कदम दुआ करदे। बुजुर्गो तवज्जो फरमाना, अपनियां बेटियां लई दुआ करया करो, अपने बच्चियां लई दुआ करया करो, तहज्जुद वेले दुआ करया करो, शहीदी अंदर दुआ करया करो। इन्हां जलसियां दे अंदर आंदे हो, कोई पैगाम भी लैके जाया करो, कोई अमल भी लैके
جایا کرو جدوں میں نبی الاسلام دی سیرت دا مطالعہ کرنا نبی پاک ہما وقت انہاں لئی دعا کر دے ہر انداز دے نال انہاں لئی دعا کر دے ایک دو دعاواں میں سنانا صحابی بیان کر دے نے میں نبی علیہ السلام دی ملاقات واسطے گیا تے جدوں نبی علیہ السلام گھروں باہر نکلے نا انج آپ نے اپنے بازو کھولے نے تے مینوں انج لگدا ہے جویں نبی علیہ السلام دی بغل دے اندر کوئی شے ہے کھبے بھی ہے سجے بھی ہے تے صحابیاں نے میں سوال کر لیا میں کہ اللہ دے نبی انج بازو کھولے نے لگدا ہے تواڈے کھبے بازو دے تھلے بھی کوئی چیز ہے سجے بازو بغل دے تھلے بھی کوئی چیز ہے تے نبی علیہ السلام نے فرمایا پیارے میرے ایک پاسے میرا حسن ہے تے دوسرے پاسے میرا حسین ہے ایک پاسے حسن ہے تے دوسرے پاسے حسین ہے تے ساقی صاحب میرے نبی پاک نے کی فرمایا ہے آپ نے فرمایا ہازان بنایا و بنا بناتی ہازان بنایا و بنا بناتی اللہم انی احبہما فاحبہما و احب من یحبہما نبی پاک نے فرمایا اے میرے بیٹے نے میری بیٹی دے بیٹے نے یا صاحب میرے پیغمبر دیتے اپنے سارے بیٹے فوت ہو گئے فیصلہ بادیو پتران والے سارے پیار میرے پیغمبر نے حسن دے نال کیتے نے پتران والے سارے پیار میرے پیغمبر نے حسین نال کیتے نے پوچھا اس نانے دے کولوں جے دے اپنے پتر فوت ہو جان اللہ بیٹی نو بیٹے عطا کرے تے نانے نو کنا چاہ چڑھ دے آپ نے فرمایا اے میرے اللہ اے میرے بیٹے نے میری بیٹی دے بیٹے نے تے اگے فرمایا اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما اے میرے اللہ میں انہاں نال بڑا ہی پیار کرنا تے درخواست کرنا میرے اللہ تو بھی انہاں نال پیار کریا کر تے نال میں ایک دعا کرنا قیامت تک جیڑا جیڑا بھی حسن و حسین نال پیار کردا ہے میں تیرا نبی دعا کرنا اللہ اپنیاں محبتاں دے سارے خزانے انہوں بھی عطا فرما دے ویسے میں روک کے ایک سوال کرنا ہے کدی تہجد ویلے اٹھ کے تو اپنی بیٹی لئی بیٹے لئی کدی رب نو آکھے اللہ میں اس پتر نہ پیار کرنا تے میرے اس پتر نو اپنا پیارا بنا لے اللہ میری اس بیٹی نو اپنا پیارا بنا لے ایسی اہل بیت کو سکھنا ہے عقیدہ اہل بیت کو سکھنیاں نے دعاواں اہل بیت کو سکھنا ہے تعلق باللہ اے دعا کریا کرو اپنی اولاد دے بارے توجہ رکھنا اللہم انی احبہم فاحبہم احبا من یحبہم ایک اور میں تو انہوں حدیث سنانی چاہنا حضرت اسامہ بیان کر دے نے نبی علیہ السلام نے مینوں اپنی ران تے بٹھایا ایک پاسے سیدنا حسن نو بٹھایا تے نبی پاک کہنے لگے اللہم ارحمہما فانی ارحمہما یا اللہ میں نہ دوواں نال بڑا پیار کرنا تے انہاں تے بڑی شفقت کرنا میرے اللہ تم ہی انہاں نال شفقت کریا کر کتھے مینوں ابو ہریرہ یاد آ گیا حضرت ابو ہریرہ فرماندے نے جدوں بھی میں حسن نو وینا ففازت عینایا اے میریاں جیڑیاں اکھاں نے آنسواں دے نال تر ہو جاندیاں نے یاراں نے پوچھیا ابو ہریرہ تہاڈیاں اکھاں آنسواں نال تر کیوں ہو جاندیاں نے آندے نے مدینے دے اندر میں جڑا نبی پاک دا حسن دے نال پیار ویکھیا ہے او نقشہ میریاں نگاہاں دے سامنے آ جاندا ہے تے پھر ضبط دے سارے بندھن ٹوٹ جاندے نے پوچھیا جی کی ہوندا سی توجہ کرنا حضرت ابو ہریرہ فرماندے نے پتہ ہوندا کی سی نبی علیہ السلام نے کہنا حسن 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 بچے نے دوڑے آنا وَأَدْخَلَ يَدَهُ فِي لِحْيَتِهِ تے ننیاں منیاں انگلیاں حضرت حسن نبی پاک دی داڑھی چ داخل کر دے لاڈیاں کر دے پیار کر دے تے نبی پاک کی کر دے فَيَفْتَحُ فَاهُ وَيُدْخِلُ فَاهُ فِي فِيهِ حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک اپنا منہ مبارک کھول دے حسن دا منہ مبارک کھول دے تے نبی علیہ السلام اپنی زبان مبارک حضرت حسن دے منہ دے اندر رکھ دیں دے ایک روایت حضرت معاویہ فرماندے نے حضرت حسن نبی پاک دی زبان چوسی جا رہے نے تے اپنی پیاس بجائی جا رہے نے حضرت حسن دے منہ مبارک دے اندر زبان رکھ کے نبی پاک فرماندے اللہم انی احبہ فاحبہ واحب من یحبہ اے میرے اللہ میں اس حسن نال بڑا پیار کرنا یا اللہ ادنا پیار کر تے جھیڑا بھی ادنا پیار کر دے اللہ نو اپنا پیارا بنا لے اچھا حضرت یالا بیان کر دے نے روایت ترمذی اندر یعنی میں دوسری گل دسنی چاہنا فتنے دا دور ہے بے غیرتی دا دور ہے بے حیائی دا دور ہے الحاد دا دور ہے
ہر طرح دے الہاد دا دور ہے. اپنی اولاد نو اللہ دی پناہ اندر دیا کر, معوذتین پڑھ کے دم کریا کر. اعیذکم بکلمات اللہ التامات من کل شیطان وہامہ ومن کل عین لامہ پڑھ کے کم از کم 3-4 دفعہ اپنی اولاد نو دم کریا کر, اور پل پل انہاں واسطے دعا کریا کر. ویکھ لے کتے محبت دی دعا کر رہے نے, کتے رحم دی دعا کر رہے نے, کتے انہاں دے لباں تے اپنے لب رکھ کے دعا کر رہے نے. اور حضرت یالا بیان کر دے نے آمینہ دے در یتیم امام الانبیاء جناب محمد. پھر درود پاک پڑھو ہاں, جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینے پاک دیاں گلیاں جا رہے نے. سبحان اللہ. تے حضرت یالا فرمان دے نے آپ نے ویکھیا حضرت حسین بچیاں نہ پہ کھیل دینے. آؤ نا ذرا تصور دی دنیا اندر مدینے چلیے, ادھر صحابہ نے, درمیان اندر پیغمبر نے. تے صحابہ بیان کر دینے رستے اندر حضرت حسین نبی علیہ السلام دی ملاقات ہو گئی. ہن جدوں حضرت حسین نے نانے نو ویکھیا اچھلنا شروع کر دیتا, کودنا شروع کر دیتا. ہن میرے نال ویکھیو فبسط النبی صلی اللہ علیہ وسلم یدئی, تے نبی پاک نے بھی انج اپنے بازو کھلارے تے کھولے. والغلام یفر ہا ہونا وہا ہونا ہا ہونا وہاں ہونا. کدی اچھل کے حسین ادھر جاندے نے, کدی ادھر ہوندے نے. وَيُزَاحِقُهُ النَّبِيُّ صلی اللہ علیہ وسلم. نبی پاک حسین نو ہسائی جا رہے نے تے میرے حسین ہسی جا رہے نے. حسین میں تیری مسکراہٹ تو بھی جگ قربان کر دیا. کسے نو کسے دا باپ ہنساند ہے, کسے نو کسے دا استاد ہنساند ہے. میں حسین تیری مسکراہٹ تو قربان جاواں. مدینے دیاں گلیاں نے, پیغمبر نے بازو کھلا رہے نے, تے حضرت حسین نو میرے نبی پاک ہنسا رہے نے, ہسی جا رہے نے. تے نالے نبی پاک نے پتہ کیا کیا ہے, احب اللہ من احب حسین, احب اللہ من احب حسین. اے میرے اللہ میں دعا کرنا قیامت تک دا جیڑا امتی میرا امتی میرے حسین نال پیار کردا ہے, اللہ تو انہوں اپنا پیارا بنا لے, اللہ تو انہوں اپنا محبوب بنا لے. حضرات عزیز وقار پیغام میں دینا چاہنا, اپنی اولاداں نو تویزات دے حوالے نہ کریا کرو, بابیاں دی پناہ اندر نہ دیا کرو, جنہ دی پناہ اندر نہ دیا کرو, درباراں مزاراں قبراں دی پناہ اندر نہ دیا کرو. اپنی اولاداں اللہ دی پناہ اندر دو, معوذتین پڑھو, اعیذکم بکلمات اللہ التامہ پڑھو. تے دوسرا کام میں قدم بقدم اپنے بچیاں لی دعا کریا کر, قدم بقدم انہاں لی رحمت محبت دی دعا کریا کر. لو میں دعا کرنا تے اللہ دی پناہ اندر دینا. الہ العالمین اسی خود نو تے اپنی اولاداں نو تیری پناہ اندر دینے ہیں. اللہ سانو اس دور دے ہر چھوٹے بڑے فتنے تو محفوظ فرما لے. سارے نہیں بولے اللہ ہر چھوٹے بڑے فتنے تو محفوظ فرما لے. فرمایا ان اللہ اصطفى آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریتا بعضها من بعض واللہ سمیع علیم. اللہ دے چنیدہ دے برگزیدہ بندے نے. آؤ میں ایک تیسری گل بھی دسنی چاہنا, اہل بیت آل رسول حسنین کریمین دی سیرت تو پتہ کی لگدا ہے. وہ اپنے بچیاں نو ایت الکرسی آپ یاد کرایا کرو, آخری کل آپ یاد کرایا کرو. اپنے بچیاں نو سورۃ البقرہ دی آخری دعائیں آپ یاد کرایا کرو. اپنے بچیاں نو دعاواں آپ یاد کرایا کرو. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت حسین نو آپ دعاواں یاد کراندے, دعاواں یاد کراندے. ویسے میں مرکز الخیر اندر ایک سوال کرنا, ساڑھے جو کنے کے بندے نے جنہاں نے ماشاءاللہ اپنے بچیاں نو تے اپنی بچیاں نو ایت الکرسی یاد کرائی ہوئے تے بعد ترجمہ یاد کرائی ہوئے, معوذات یاد کرائے ہون تے بعد ترجمہ یاد کرائے ہون. قاری صاحب میں ایک سوال کرنا, جس باپ نو خود ایت الکرسی دا ترجمہ یاد نہیں, جس باپ نو خود سورۃ البقرہ دیاں آخری دعائیں دا ترجمہ یاد نہیں, جس باپ نو خود کل اعوذ برب الفلق اور کل اعوذ برب الناس دا ترجمہ یاد نہیں. مرکز الخیر دا پیغام خیر ہے. اللہ دے بندو اپنی اولاداں نو تعلیم دیو, علم سکھاؤ, قرآن سکھاؤ, دعاواں سکھاؤ. اے جڑی وطر اندر دعا پڑھ دیو نا, صرف میں اشارہ کرنا چاہنا. حضرت حسن فرماندے نے میری عمر صرف زیادہ تو زیادہ 6 سال یا 7 سال ہے. تے میرے نانا جان نے مینوں آکھیا حسن پتر فطر تے پڑھنا نا, فطر اندر دعا پڑھیا کر. کیڑی مل کے پڑھ لو, اللہم اہدنی فی من ہدیت. ماحول بناؤ تے ذرا یاد کر لو, اللہم اہدنی
فیمن ہدیت وعافنی فیمن عافیت وتولنی فیمن تولیت وبارک لی فیما اعطیت وقنی شر ما قضیت انک تقضی ولا یقضى علیک انہ لا یضل من والیت ولا یئز من عادیت تبارکت ربنا وتعالیت۔ دعائے وطر میرے نبی پاک نے 7 سال دی عمر دے اندر حضرت حسن نو یاد کرائی ہے تے حضرت حسن نے تحفہ امت تک پہنچا دیتا ہے۔ غور کر لے تینوں دعائے وطر یاد ہے کہ نہیں یاد، غور کر لے دا ترجمہ یاد ہے کہ نہیں یاد۔ حاجی امین صاحب اگر آج دے اس مجلے جو کوئی بندہ ہاتھ کھڑا کر کے کہے نا شیخ صاحب میرے کو لمبیاں چوڑیاں دعاواں یاد نہیں ہوندیاں، لمبی جڑی اذکار دی فرشتے نا میں زیادہ اذکار یاد نہیں کر سکتا، ایک دعا دے دیو اللہ میری دنیا دے اندھیرے بھی ختم کر دے، موت تے قبر دے اندھیرے بھی ختم کر دے، جنت دے اندر اللہ مینوں درجی عطا کر دے۔ رات دی طریقی دے اندر وطر دے اندر ہے دعائے وطر رو رو کے پڑھیا کر، اللہ پاک تیری زندگی دے سارے اندھیرے ختم فرما دے۔ دعائے وطر دے اندر 10 خزانے جنہ خزانیاں دا سوال بندہ اپنے رب کولوں کردا ہے۔ اہل بیت دا پیغام، توحید دا پیغام، حسنین دا پیغام، توحید دا پیغام، دعاواں دا پیغام، علم دا پیغام، انہاں دا ماتم نہ زنجیر زنینا، انہاں دا بدعت و خرافات دے نال رستے بند کرن دے نال کوئی تعلق نہیں۔ کیوں؟ فرمایا ان اللہ اصطفى آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریۃ بعضها من بعض واللہ سمیع علیم۔ اے تربیت دا پیغام ہے، چھوٹی عمر دے اندر بچے دی تربیت کرو۔ میرے نبی پاک پیار بھی بڑا کر دے، آخری 2 گلاں سنو پھر میں دعا کراں۔ محبتاں بھی بڑیاں کر دے، انیاں محبتاں کر دے، حدیثاں پڑھیاں پئیاں نے، بالا علا صدرے ہی حسن و حسین میرے پیغمبر دے سینہ پاک دے پیشاب کر دیندے، صحابہ سختی نہ کھچ دے تے نبی پاک فرماندے ابنی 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 میرے بیٹے نے سختی نہ کرو۔ بلکہ میں تے ایک حدیث اندر پڑھیا ہے، نبی علیہ السلام دی چچی ام فضل رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے خواب ویکھیا کہ نبی علیہ السلام دے وجود دا ایک ٹکڑا میرے گھر دے سین جا کے ڈگ پیا ہے۔ ام فضل فرماندیاں نے میں حیران بھی ہوئی تو میں کہا چلو نبی پاک نو خواب دسنی آ، اللہ دے نبی میں ایک خواب ویکھیا ہے تواڈے وجود دا جڑا ٹکڑا ہے میرے گھر دے سین اندر ڈگیا ہے۔ ام فضل کہندیاں نے میں خواب نبی پاک نو دسیا تے نبی پاک نے فرمایا چاچی اللہ میری بیٹی فاطمہ نو پتر عطا کرے گا تے او دے پتر نو دودھ تو پلائیں گی۔ فولدت فاطمہ تو حسنہ، حدیث اندر میں پڑھیا پھر اللہ پاک نے سیدہ فاطمہ نو حسن عطا کیتے۔ گل سنے ہو تے حضرت حسن دودھ پی، ام فضل دا دودھ پیتا، دائیاں بن گئیاں، انہاں دے گھر رہندے سن۔ ایک دن نبی علیہ السلام حضرت حسن نو ملن واسطے ٹر گئے تے نبی علیہ السلام نے اٹھایا تے حضرت حسن نے پیشاب کر دیتا ہے تے ام فضل نے سختی دے نال حضرت حسن نو کھچیا تے نبی علیہ السلام نے فرمایا اصلح کلا او جاتے، آپ نے فرمایا ام فضل بڑی سختی دے نال کھچیائی، تو تے میرے دل نو تکلیف پہنچائی ہے، تو میرے حسن نو نہیں کھچیا، تو تے میرا کلیجہ ہی بار کھچ لیا ہے، تو تے میرا دل ہی بار کھچ لیا ہے۔ انیاں محبتاں کر دے کتے لعاب کندیاں تے بہ رہے ہیں، کتے سیدہ نبی علیہ السلام لمبا کر رہے ہیں، حتیٰ کہ آپ نے فرمایا جے میرنا پیار کر دیو تے انہاں نال پیار کرو۔